اگر تسی وی اک ڈاگ لور ہو اور ساڈے چینل تے آئے ہو نویں نویں، تے دوستو، سب توں پہلے چینل نوں کر لو سبسکرائب تے نال ہی دباؤ گھنٹی دے آئیکن نوں، تاکہ ہر طرح دی ڈاگز دی ویڈیو تہاڈے تک آسانی نال پہنچ سکے۔ جی السلام علیکم دوستو، ویرو، تے چیک کر لو جی، نویں بچے آ گئے نیں السیشن دے۔ اٹھ بچے نیں، چار ہی مادیاں نیں، چار ہی نر آ۔ ایہہ جنہاں وچوں ایہدا کلر ماں ورگا، ماں وی تہانوں اک ویڈیو چیک کراؤنے آں۔ اک ایہہ بگھیاڑی آ، تن کالے بھورے نیں۔ ایہہ اک ہیگا وا، ایہنوں کہندے آ لیور کلر، اپروں ریڈ آ، نیچوں براؤن آ تے تن بچے براؤن نیں۔ ٹھیک اے، ایہہ بلیاں اکھاں والا وی میل آ۔ تقریباً مہینے مہینے دے بچے ہو گئے نیں، کھاندے پیندے آ سارے۔ اوہناں نوں ایہہ نہیں پتا کہ اک باؤل ہلے ہور پیا ہویا۔ چلو، ایہہ وی چک کے ایدھر پا دینے آں۔ 1 اپنا اوہ جنوری 2022 دی فریش ویڈیو صبح دی۔ ٹھیک اے، چار میل تے چار فیمیلاں نیں۔ جس دوست ویر نے لینے ہوئے، رابطہ کر لے۔ ماں وی تہانوں دکھاواں گے، پیو ایہناں دا ایس کلر دا بگھیاڑی آ۔ ٹھیک اے، ماں دا کلر اوہ والا وا۔ تہانوں اگے ویڈیو چیک وی کرانا جناب، ہر شے دی تسلی تے گارنٹی داں گے۔ تے بچے ہن وی بھونکدے آ، یعنی کھڈے نوں، جالی نوں کوئی ہتھ لاوے تے ہلے وی بولدے آ۔ ایہہ چیک کر لو، ماشاءاللہ جی، 1 مہینے مہینے دے ہو گئے تقریباً، کوئی اتے ہی ہو گیا مہینے نوں 4-5 دن۔ نسدے بھجدے کھاندے پیندے آ۔ ددھ وچ روٹی پائی ہوئی آ ہلے ایہناں نوں، ایہدا ویکھ لو، ایہدا نہیں پتا، ایدھر لگے نیں سارے کھان۔ تے کجھ بچیاں نے کن سدھے کرنے شروع کر لئے آ، جس طرح کہ آہ بگھیاڑی اے، میرے خیال ماری مادی اے کہ نر آ۔ تے اک جوڑا ہور گھر وی آ تے ایہہ حویلی تے آ۔ ٹھیک آ، ایہہ گلٹیر کتی اے، ایدھر بگھیاڑی تاڑیا آ۔ ایہہ حویلی نیں، میں گھر بچے بہت زیادہ ہو جانے تے سارے بھین بھرا نیں۔ ایہنوں ہن پتا لگا جے۔ تے ماشاءاللہ ویکھ لو، ٹینکیاں نے فل کر لئیاں تہاڈے سامنے، کھلا پلا کے تاں چیک کرانا، ہر بندے نوں پتا چل جے بھاجی جانور صحت مند نیں۔ آہ ددھ وچ روٹی پائی ہوئی آ تے خوش ہو کے تہاڈے سامنے کھا رہیا جی۔ 1 جنوری 2022 دی جناب پہلی ویڈیو، دوسری ویڈیو اک تے بیلجین میلینوائس دی اے۔ ٹھیک اے، نواں سال چڑھ گیا جی 2022۔ تے ایہہ چیک کر لوو کداں ماشاءاللہ جی سارے ہیلدی ویلدی بچے نیں۔ اور آہ ویکھو کناں دی پوزیشن سدھی کر لئی ایہناں نے۔ انشاءاللہ تعالیٰ ہر طرح دی تسلی تے گارنٹی داں گے۔ جیہڑے کوئی دوست ہلے کمنٹ کر کے کہندے، جیہڑے لے نہیں سکدے کہ جی ایہہ فلاں نہیں، ایہہ ڈگ نہیں، ایہہ فلاں چیز آ، تے جیہڑا لے نہیں نا سکدا ہوندا، اوہ لوکاں دیاں شیواں چ کیڑے ہی کڈھدا ہوندا۔ جیہنوں ضرورت آ راکھی والے ڈاگ دی، گھر چ رکھن دی، مناسب پپی دی، اوہ انشاءاللہ تعالیٰ رابطہ کرے۔ آہ ویکھ لو، جرمن شیفرڈ والا کلر رہندا، ٹھیک اے۔ السیشناں چ وی کلر آندا وا، بگھیاڑی کلر وی ہوندا وا۔ آہ میل آ سچ آ، گولڈن جیہا جیہڑا براؤن تے گولڈن بگھیاڑی کلر چ، ایہہ اپنی ماں ورگا وا۔ تے تھوڑا نس بھج لین، اوہ پیشاب شوب کرن گیا ادھر۔ تے باقی فیر ایہناں نوں تاڑدے آں جی۔ اٹھ بچے نیں ماشاءاللہ، ٹھیک اے۔ تے ساریاں دے سودا ماریا سیگا، سارے لئے نیں۔ تہانوں ماں وی ویڈیو چ اگے چیک کراؤنا آ۔ تے نمبر میرا سکرین تے چل رہیا، میرے نال رابطہ کر لوو، ٹھیک اے۔ ایہہ گولڈن دا، ایہہ میل آ، اوہ وی میل آ، ایہہ وی میل آ، دو، اک بلیک میل آ، تن، تے اک اوہ میل آ، چار۔ چار، آہ بگھیاڑی فیمیل آ، چار میل تے چار فیمیلاں نیں، ٹھیک اے۔ جیہڑا وی کوئی دوست ویر انٹرسٹڈ ہووے، رابطہ کرے۔ تہاڈے ویڈیو دے وچ چیک کروا دتا جے، ٹھیک اے، کہ 1 جنوری دی ویڈیو آ 2022 دی۔ مناسب قیمت چ مل جائے گا، ٹھیک آ۔ اک بچے the rate ہور ہوئے گا، جوڑے the rate ہور ہوئے گا۔ جیہڑا وی دوست راکھی واسطے سپیشلی ڈاگ لینا چاہندا وا اور چاہندا کہ مناسب ملن، گرمی سردی برداشت وی کرن، انشاءاللہ رابطہ کرو، تہانوں اچھی چیز داں گے۔ ہن ددھ پی کے تے ٹھنڈ لگن لگ پئی، ایہناں نوں کمبنی چھڑ گئی ساریاں نوں۔ تے جس دوست نوں ویڈیو اچھی لگی ہووے، لائک کر دیوے، تے جیہڑا کوئی دوست چینل تے نواں، سبسکرائب کر دے۔ ایہہ لیور کلر والی میرا خیال ایہہ وی فیمیل ہیگی آ۔ ہاں جی، ایہہ وی فیمیل آ۔ ایہہ جیہڑا میل آ براؤن، ایہہ وی بگھیاڑی فیمیل ہیگی اے، جیہڑی بگھیاڑی کلر دے وچ آ۔ ٹھیک اے، ماشاءاللہ سوہنے بچے نیں۔ تے اپر چلو، اپر، اپر، اپر۔ تے چیک کر لو جی، 1 جنوری دی فریش ویڈیو آ۔ تے ایہہ میرے کول جوڑے جوڑے دے وی کلپ آ، جدوں میں لئی سیگی اودوں دے اوہ وی کلپ ہیگے آ۔ ایہہ بلیک سیبل، ایہہ جیہڑا میل جا رہیا السیشن کلر دے وچ، ایہہ میل آ، ٹھیک اے۔ ایہہ وی فیمیل آ، فیر اگے آ گئی، ایہی آئی جاندی۔ ایہہ وی میل آ، آہ پیلا جیہڑا آ، ٹھیک آ۔ میرے خیال پتا نہیں میل زیادہ وا۔ اک، دو، تن جی، اک ایہہ میل آ اک، اک ایہہ میل آ دو، اک ایہہ گیا جے تن، تے اک اوہ بلیک میل آ چار۔ چار میل نیں تے چار فیمیلاں۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ تے اوکے دوستو، فیر ایہدے ماں باپ چیک کرو تسی، تے ویڈیو نوں لائک شیئر کرو۔ ملیں گے نویں ویڈیو نال، اجازت دیو اپنے ویر نوں، فیر اللہ حافظ۔